ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام صبح اٹھے، ام ہانی علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی بہن ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چچا زاد ہمشیرہ تے فرمان لگی اللہ دے نبی باہر کسی نوں نہ دسیا جے لوکاں نے یقین نہیں کرنا۔ میرے نبی صبح نکلے تے اگوں بدبخت ابو جہل متھے لگا کہ میرے نبی دا مذاق اڑا رہا تے فرمان کہنے لگا اے نبی اے محمد اج تک کوئی نمی تازی کی ہے؟ آقا فرماندے نے ابو جہل سن پھر نبی نمی تازی کی ہے، میں مسجد اقصی وچ راتوں رات گیا ہاں، اتھوں جناب 7 آسماناں دی میں سیر کر آیا ہاں۔ اور تفسیر والے لکھیا ایک آسمان دی موٹائی ایدی لمبائی چوڑائی دا تے اندازہ ہے ہی کوئی نہیں، لیکن ایک آسمان دی موٹائی کتنی ہے؟ اینا تفسیر والا لکھیا کہ چنگی نسل کا گھوڑا ہوئے تے 500 سال لگاتار سفر کرے، وہ جتنا سفر بنے گا انی موٹائی ایک آسمان دی ہے۔ آقا فرماندے نے ابو جہل سن میں بیت اللہ تو گیا تے میں مسجد اقصی چ پہنچیا، اتھوں جناب پہلے آسمان تے دوجے آسمان تے میں 7 آسماناں دی سیر کر آیا تے بڑا حیران تے بڑا پریشان تے کہنے لگا جناب خیر تے ہے بے ایک گل تے پکے ہو؟ آقا فرمان لگے ہاں پکا ہاں۔ اے اتھوں گیا 5-10 کوئی آوارہ قسم دے نوجوان نال لے کے آیا تے کہنے لگا ہن دسو جڑی گل اگے کہہ رہے سو؟ آقا فرماندے نے ہاں میں بیت اللہ تو مسجد اقصی تک گیا، پھر میں 7 آسماناں دی سیر بھی کیتی۔ اتھوں ابو جہل واپس ٹریا تے ذہن وچ ایک شرارت آئی، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بڑے تناز صحابی میرے نبی دے ہجرت دے ساتھی اے جناب پہنچے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کول تے کہنے لگا ابو بکر جے کوئی آکھے کہ میں راتوں رات جناب مسجد اقصی وچ ہی ہویا بیت اللہ تو جا کے پھر جناب میں 7 آسماناں دی سیر کر آیا ہاں، اے دسو اے گل ٹھیک ہے؟ ابو بکر فرمان لگے ابو جہل گل عقل نہیں مانتی، عقل نہیں مانتی، پر اے دس گل کہن والا کون ہے؟ تے ابو جہل آندا ہے تیرا محمد صلی اللہ علیہ وسلم گل بیان کرتا ہے کہ میں راتوں رات جناب اجڑا مسجد اقصی دا مہینہ 1.25 مہینے دا سفر ہے، میں گیا اتھوں جا کے جناب 7 آسماناں دی سیر بھی کر آیا، اتھوں جناب جنت جہنم تے دوزخ دی سیر بھی کر آیا، راتوں رات پہنچ بھی گیا، اے ہو ہی نہیں سکتا۔ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ واہ ابو بکر تیری قسمت دے کیا کہنے؟ ابو بکر فرماندے نے وہ ابو جہل گل سن لے، حتیٰ کہ میں اپنے کناں نال نبی دی زبان وچوں نہیں سنیا، پر گل سن لے جے میرے نبی فرماندے نے کہ ہاں میں گیا ہاں تے واپس آیا ہاں، سن لے پھر میں اس گل دی تصدیق بھی کرنا وا تے نبی دی اس گل تے ایمان بھی لیاونا وا۔ یہ گلاں پہنچ دیاں نبی پاک تک پہنچ گئیاں، کسے دسے اللہ دے نبی دی انج ابو جہل نے ابو بکر کولا گل کیتی ہے کہ ابو بکر نے انج دا جواب دیتا ہے۔ آقا فرماندے نے واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنے، جدوں دا پیدا ہویا اج تک ابو بکر پہلوانا سے، لیکن ابو بکر سن لے اج تو بعد قیامت تک صدیق کہلوائے گا۔ تے جناب ابو جہل اے جناب چند بندے لے کے آیا تے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم جے تسی واقعی مسجد اقصی وچ گئے ہو تے دسو دی جناب او دے دروازے کنے نے، او دیاں کھڑکیاں کنیاں نے، جناب او دے صفاں کنیاں نے، جناب او دے رنگ کہو جے نے؟ آقا علیہ الصلوۃ والسلام
نے انج دے پٹھے سیدھے سوال کیتے میں زندگی چ کدی اتنا پریشان نہیں ہویا جتنا پریشان میں اج ہویا ہاں انہوں نے سوال کیتے اللہ رب العالمین نے مسجد اقصی نو میرے نبی دے سامنے کر دیتا ہے اللہ فرماتے ہیں میرے نبی جی پریشان نہ ہو انہوں سوالاں دا جواب دے ہی جاؤ جو کچھ پوچھتے ہیں تسی دسی جاؤ آخرکار اے ویلا بھی آیا کہ منن تے مجبور ہو گئے اور انہوں نے عجیب و غریب سوال کیتے میرے برادر واقعہ معراج ہے تے انج دئیے عقل تنگ رہ جاندی ہے عقل تسلیم نہیں کرتی لیکن اللہ رب العالمین جو چاہے وہ کر دکھاندے نے جتھے انسان دی عقل جواب دے جائے جو انسان دے واسطے وچ کام نہ ہوئے اوتھے اللہ رب العالمین اپنی قدرت استعمال کرتے نے اور بے شمار ولیاں نو اللہ نے کرامتاں عطا فرمائیاں نبی پاک علیہ السلام نو معجزات عطا کیتے پر کوئی نبی ادوں تک معجزہ نہیں وکھا سکتا جدوں تک اللہ کی رضا نہ ہوئے کوئی نبی ادوں تک کرامت نہیں وکھا سکتا جدوں تک اللہ کی رضا شامل نہ ہوئے اس واسطے میرے برادر اس معراج دے سفر دے جڑے میرا اللہ رب العالمین نے آیتاں نازل فرمائیاں نے سارے شک و شبہات دور کرنے واسطے میرے اللہ رب العالمین نے ایتھے بھی لفظ سبحان استعمال کیتا ہے اللہ فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ وقت بڑھ ہو گیا اللہ میں تو تہانوں کتاب سنت